ایہہ 90 سالاں دے سکھ بزرگ آئے نیں پاکستان اپنے 78 سال پہلاں وچھڑے ہوئے مسلمان یار نوں پاکستان دے وچ ملن۔ ایہناں دی بڑی دلچسپ سٹوری ہے کی ایہہ، چلو بابا جی دے کولوں سننے آں۔ اس توں بعد فیر ایہناں دوواں بزرگاں دا ملاپ ہوئے گا، لاہور دے وچ ملن گے اور اوہدے بعد وی جناب ویڈیو بنے گی۔ لو جی دوستو، اسیں ایس ویلے کھلوتے آں گردوارہ جنم استھان ننکانہ صاحب تے ایتھے ساڈے انڈیا توں بابا جی اک آئے نیں، کوئی 90 کو سال ایہناں دی عمر اے تے ایہہ آئے نیں، نالے تے ایتھے آئے نیں جناب بابا جی دی جیہڑی ایہہ جنم دن اوہنوں منان واسطے تے نالے ایہناں دا یار اک لاہور رہندا اے جیہڑا 1947 ویلے ایہناں دا انڈیا پنڈ چھڈ کے تے لاہور آ گیا سی تے بابے نوں اوہنے نمبر دتا سی تے بابے ہوراں دی ملاقات وی کرنی اے تے بابے جی ایہناں نال گل کرنے آں۔ چاچا جی، ست سری اکال۔ ست سری اکال۔ کیہڑا پنڈ اے اپنا؟ اُبھا۔ تحصیل؟ تحصیل سنگرور، اُبھا ای سارے شروع ہوتے آ۔ تے مینوں ایہہ دسو کہ تسیں 1947 ویلے کنے کو سو؟ 10 سال دے۔ تے جیہڑا تہاڈا یار اے لاہور، دا کی ناں اے؟ اوہدا ناں ویرو اے۔ تے دوجا؟ دوآ بصیر اے، چھوٹی عمر دا، ایدھر آ کے جمیا۔ اچھا، وڈا ویرو اے۔ ہاں، وڈا ویرو اے۔